دست مناجات درگاہ قاضی الحاجات برائے ظہور حجت جگانا امام زمانہ علیہ السلام. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ھذ ساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقیدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا. یا قائم ہو یا دائم ہو یا فرد ہو یا واتر ہو یا آہد ہو یا سامد ہو یا سند ہو یا مستند ہو یا من لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. الہی مجلس ادا قبول فرما. مومنین مومنات دٹورا یا عبادت شمار فرما. بانیان مجلس دی پھوڑی وچھئی لنگر نیاز تو عام صحیح محنت عبادت شمار فرما. مالک اللہ ذکر دے صدقے بانیان مجلس دے جملہ مرحومین دے درجات بلند فرما. مالک اللہ جو حاضر بیٹھن گناہان صغیرہ کبیرہ معاف فرما. تنگ دستان دے حال تے رحم فرما. بیماراں کو شفائے کلی عطا فرما. سکھ دیا جھولیاں کو صاحب اولاد فرما. مذہب حقہ دا بول بالا فرما. دشمنان عزداری دشمنان حسینیت کو نیست و نابود فرما. مالک اللہ ملک پاکستان اور مقامات مقدسہ دی محافظت فرما. ہن تک تا امین اپنی مرضی نال آکھی وے ہن عجب سمجھ کی امین اکھا ہے. مالک ہادی برحق حجت دوراں حقیقی بقیت اللہ حقیقی آیت اللہ دا جل ظہور فرما. اسا گناہگاراں کو پر تقصیراں کو خطا کاراں کو انہاں دی پاک نالین دے بوسے دے قابل بنا. ربنا تقبل منا انک انت السمیع العلیم والسمیع البصیر. اپنے اپنے ٹورے دی قبولیت واسطے سارے مل کے صلوات پڑھو. بے ترتیبے بہ گئے ہو صلوات بے ترتیبی نہ پڑھو. بلند آواز نال صلوات پڑھو سارے. نعرہ تکبیر. سارے بولو نعرہ تکبیر. نعرہ رسالت. وط بولو نعرہ رسالت. نعرہ حیدری. جہاں جہاں بندے دا علی امام ہاتھ بلند کر کے نعرہ حیدری. صلواتی میں پڑھو جی میں گھرانہ لائے کے صلوات ہے. سارے پڑھو. مالک اللہ تو اڑا ٹوریا قبول فرماوے. سرکار تو کہیں دا محتاج نہ کرے. مالک تو کو اپنے حفظ و امان اچ رکھے. آج جڑی کربلا دے میدان اچ نہر فرات پئی واندی ہے. اے جڑے دریا چوں نکل دی ہے ان دریا دا نام ہے بحیرہ اسد. تھوڑا مجلس سنن دا موڈ ہے یا نیندر تے موڈ ہے؟ جڑے دریا چوں نہر فرات نکل دی ہے ان دریا دا نام ہے بحیرہ اسد. بحیرہ اسد ابے لمے پہ واندہ ہے. این دا جڑا مشرقی کنارہ ہے ان دے تے مسلماناں دی ایک وسطی آباد ہے جن دا نام ہے شہر صابور. ان شہر صابور دے نبھاروں کچھ فاصلے تے عیسائیاں دی ایک وسطی ہے. تو اگو گل دی سمجھ آندی پئی ہے نا. عیسائیاں دی ایک وسطی ہے. ان عیسائیاں دی وسطی دا نام ہے شہر رم. مسلماناں دی وسطی دا نام ہے شہر صابور. عیسائیاں دی وسطی دا نام ہے مرشد شہر رم. آبادی کسے مسلک دی ہوئے چاچے کو جگہ چاک مجلس وچ نیندر چنگی گل نہیں. آبادی کسے مسلک دی ہوئے کسے فرقے دی ہوئے کسے مذہب دی ہوئے کسے گروہ دی ہوئے ان دے وچ عبادت دا گھر ضرور ہوندے. نیندر نیوے بیٹھے تھا ایک جملہ آدھا مسلمانہ دی آبادی اچ عبادت دے دو گھر ہیں یا اللہ دا گھر ہے یا حسین دا گھر ہے. مہربانی سے تو آج
مسلمانوں دی آبادی عبادت دے دو گھر ہیں، یا اللہ دا گھر یا امام حسین دا گھر۔ وہ جڑا شہر رام ہی نا عیسائیاں دا، ان دا جڑا کلیسا ہے جتھاں عیسائی عبادت کریں دن، جی میں اے امام بارگاہ سڑین ہے جتھا مظلوم دی مجلس تھی دی، مسجد جتھا بندہ نماز پڑھ دے، عیسائی جیڑی جات عبادت کریں دن کو کلیسا گرجا سڑیں دن۔ نیندر تا نہیں آندی پئی، میں ہاتھ بدی کھڑوتا میرے نالی میں تھوڑا جیاں علا پولو بات مقامی دا کری وے انہوں نال جی میں ورتا ہے۔ او شہر رام میں جڑا کلیسا ہے جتھا عیسائی عبادت کریں دے ہیں، او کلیسے دا ایک متولی ہے جن نا لیسانس ہے، اس گرجے دا اس کلیسے دا، ان دا نا ہے عبدالمسیح، مسیح دا بندہ۔ وہ جڑا کلیسے اچ کھڑ کے عبادت کریں دا، عبادت دے بعد دعا جڑی منگ دا، دعا دے ہاتھ چاہ کے آدھا عیسیٰ دا رب جی میں کو میری برادری میرے خاندان اچ سب تو وڈا مقام عطا کیتے، میں کو ایک نیک متقی صالح پرہیزگار پتر عطا کر۔ میں تا پڑھنے ہاتھ بان باؤ تے باں میں کھول باؤ، میری جڑی نوکری ہے میں پوری کرنی ہے۔ اگر تُسا آپ پیننے میں کو ایک نیک متقی پرہیزگار صالح بولو پتر عطا کر، اور وہ کو بھی میرے برادری میرے خاندان اچ او مقام دے جیڑا نہ تے پہلے کہیں کو دیتا ہے نہ وات کہیں کو دے منے۔ اے سلطانہ دی نگری ہے، ڈر ڈر کے پڑھنا پوندہ ہے تے تو سہی دعا نہ دیو تا کون دے سی۔ بزرگو جملہ بڑا قیمتی آگے میں دیتا کتنے بندے نیندرے چن کتنے جاگ دے بیٹھے، عبدالمسیح دعائیں منگ دا رہا۔ ڈھیر سارے عرصے دے بعد اللہ نے عبدالمسیح کو ایک پتر عطا کیتا، عبدالمسیح اپنے پتر دا نام رکھیا قیس۔ نہیں یہ میرے خیال ہے کہ بلا نیندر دا چاہے عبدالمسیح اپنے پتر دا نام رکھیا قیس مومن خان۔ پتر جب پہ عبدالمسیح خوش تھی گیا، میری دعا عیسیٰ دے رب سن گئی تھی۔ قیس دے بچپن دے نہیں گزرے، لڑک پن دے قیس تے جوانی ہے، عبدالمسیح تے ضعیفی آ گئی۔ ایک نکول سدے اس میرا لال میرے قریبہ، قیس قریب ہے، جی بابا حکم فرمایا میرا آخری ویلہ ہے، میڈیاں وسیطاں سن۔ بابا حکم فرمایا میرے بعد اس گرجے دا متولی تو ہیں، عیسیٰ دے رب دی کدیں عبادت نہ چھوڑیں، اتھاں جڑے عبادت گزارا میں انہاں دی خدمت کریں۔ میری آخری تے اہم وصیتی جڑا عبادت کرنا اللہ کوئی عبادت گزار آوے، تیرے ہاتھ تیری زبان تیری آنکھ کھولوں کہیں کو کوئی تکلیف نہ پہنچے۔ جڑا میں کو ٹائم دیتا گیا ہوتا میں پڑھنے میرا ساتھ دیو، مجلس میں دعا کو جی میں دمانی آدھر آندھن پیرے نال سنے نا۔ عبدالمسیح دا انتقال ہویا، باب دی وصیت دے مطابق قیس گرجا سنبھالے، عیسیٰ دے رب دی عبادت کریں دے، عبادت گزاران دی خدمت کریں دے، تاریخہ دیا کوئی زخمی ہوئے تا مرم پٹی کریں دے، عبادت دے بعد دعا ہکا منگ دے، سیر ہلاوئی دعا ہکا منگ دا ہے، بولوئی دعا ہکا منگ دا ہے، مالک وڈا مقام عطا کر۔ دیوار علی حضرات تو سمجھ آندی پئی ہے، عیسیٰ دا رب او مقام عطا کر جڑا میری برادری میرے خاندان اچ نہ کہیں کو ڈٹائی، بھائی جان نہ وات کہیں کو 30 سال اسے گرجے اچ کھڑ کے عبادت کیتی ہے۔ قیس بن عبدالمسیح عبادت دے بعد شے ہکا منگی ہے، عیسیٰ دا رب مقام عطا کر، عیسیٰ دا رب مقام۔ 30 سالان دے بعد عراق دی حکومت کو ایک درخواست لکھی ہے، میری درخواست عمل کرو، میرے دل دی خواہش ہے میں اپنی بقیہ زندگی اتھاں گزارنا چاہنا جتھا میرے عیسیٰ نبی دی آمد ہوئی۔
بزرگو بکھر دے خانہ سرداراں بڑا وڈا مقام ہے عبد المسیح دا قیس دا عراق دی حکومت دے سامنے فلسطین بھیجا گئے قیس کو بیت اللہ ہم اس جگہ دنائیں جتھا عیسیٰ نبی دی آمد ہوئی ہے دعا ہکا منگ دے عیسیٰ نبی دی آمد علی جگہ تے کھڑ کے دعا ہکا منگ دے الہی مقام عطا کر مجلس میں ساری اسے دعا تے مقام تے پڑھنی ہے ہن میں آنکھ تک کچھ نہ سکتا جے کو جگایا سے وہ ولا نیندر پہ گئے الہی مقام عطا کر 20 سال کھڑ کے عبادت کی تھی بیت اللحم فلسطین عیسیٰ نبی علی آمد علی جاتے 3 سال وطن تے 20 فلسطین عبادت کی تھی عبادت دا صلہ ہکو منگیاس کیڑا بولو بولو تو صحیح میرے نال الہی عیسیٰ دا رب مقام عطا کر 60 ہجری ذی الحج دا مہینہ ہے ایک رات مسلح تے جو کھڑے تے رنے مالک لتھی نہیں تے چٹی تھی گئی میری ہون تا دعا قبول کر مقام دے مقام پاونا چاہنا مقام ہی ہو جڑا میرے خاندان برادری اچھ کہیں کو نہیں بھی دیتا رو کے ستے عالم خواب عیسیٰ نبی زیارت کرائی فرمایا قیس تیری دعا قبول ہو گئی پتہ نہیں بندے پچھا کیوں دے دن واتا دن جو ذاکر بھڑ دن تیری دعا قبول ہو گئی اگر ہون مقام پاونا چاہنے میں نبی تے کو حکم دینا اے فلسطین چھوڑ دے شام ٹرون توجہ رکھا ہے کتھا ٹرون شام ساز و سامان علی گڑھ چاہی قافلہ تیار ہے دمشق شہرچ پہنچے سارا دی عبادت کریں دا عبادت دے بعد دعا ہکا منگ دے عیسیٰ دا رب مقام دے عیسیٰ دا رب مقام ہی سب تو وکھرا دے دہاڑے گزر دے گئے دوجھے دفعہ وقت عیسیٰ نبی زیارت کرائی فرمایا اگے تو منگ دا ہمیں مقام ہون مقام تے کو ودا گلیں دے بول پو وہ اللہ دینا تے اگے تو منگ دا ہمیں مقام ہون مقام تے کو ودا گلیں دے میں حکم دینا عیسیٰ نبی حکم دینا اگر ہون مقام پاونا چاہنے شام چھوڑ کوفے ٹرون سردار مہربانی کتھا ٹرون کوفے ادھی مجلس میں پڑھی کھڑو تا میں تیرے رومن دے دادا ایک لفظ آدھا اگر ہے کر سکیں اے پتہ وے کیس کوفے کڈا پہنچے تیرشاہ میں کو تیری ڈاڈی دے زخمی پاسے دی قسم اگر جھوٹ بولا بی بی شفاعت نہ کرے کیس کوفے اس ویلے پہنچے جدہ کوفے دیاں گلیاں عید تو ہک دی پہلے حسین دا وکیل ہک اللہ مارے صدقے تھی پوہاں بس میں ہی تھا ان مسائب والے پاسے پیا پڑھدا جدہ کوفے دیاں گلیاں حسین دا وکیل ہک اللہ مارے ہزارہ مارن والے ڈٹھے ہک مسافر مرندہ ڈٹھا جنگ نال کوئی سروکار نہیں ذہن جکو خیال ہے مقام کی میں پاواں جڑا میں اللہ تو مقام منگدا وہ مقام کی میں مل سی دہاڑے گزر دے گئے اے سلطان دفنن ذریع چو دعا ونجے میرا مقصد پورا تھی گیا فیصل خان اس تو وڈا تیرے رومن دے داد لفظ تیرے نوکر کول کوئی نہیں 60 ہجری مک گئے ذی الحج مک گئے 61 ہجری تے محرم دا چند چڑھ پے 3 دفعہ عیسیٰ نبی خواب زیارت کرائی ہون مقام پاونا چاہنے نا اے کوفہ چھوڑ دے کربلا ٹرون کربلا ٹرون اگر مقام پاونا چاہنے کیسا دے میں ذہن سوچے کربلا دے میدان جو مسلمانہ دی آپسی جنگ ہے میرے مقام دا جنگ نال کیا تعلق ادھے نبی دا حکم ہی میں ساز و سامان چاہ کے کربلا دے بننے دے پہنچا پہلی دی دیگر آدھے میڈا خیمہ لگے دو دی دیگر کوئی غریب دے خیمے آ لگے تیری ذکر والے پاسے توجہ ہوئے تو تیرا نوکر ایک لفظ آکھے
آدھے انہوں ایک غریب دے خیمے آل تھوڑا جہاں پور رہی آدھا میڈا خیمہ لگے کربلا دے بننے تھے اس غریب کربلا دی زمین دے سنٹر چاہ کے خیمے لائن بزرگاں دا ہی تھا ایک لفظ پڑھنا چاہتا ہے آوی تا روکے نہیں آدھے میں کوئی گل دی سمجھ نہیں آندی جوں جوں ڈی گزر دے گئے مارانا لے ود دے گئے ان بھین پریشان تھی دی گئی ہے آدھے ہی کہ ایک گل سمجھ نہ آئی دوج میں کوئی گل سمجھ نہیں جنہ کو باغی آدھے ہیں انہوں نے خیمے ہیں چو قرآن دی آواز جڑے خود کو مسلمان آدھے ہیں او شراب پیندے ہیں میری ساری نوکری بھول ونجے نوکر دے لفظ نہ بھولے جتھا ہی بیٹھے بیٹھا تو عبادت چے آدھے دیواراں گزر دیاں گئیاں میں سوچیندہ مقام منگنے جانگ سر تے جڑ گئے اے آدھے ڈاویں دی رات پہلے تب میں کو نیندر نہیں آئی جڑا نیندر آئی عالم خواب وچ میں کیا ڈٹھے کربلا دا جنگل نہیں جنت دا باغ ہے 1,24,000 نبی دی کرسی ہے سارے نبیاں دے کالے لباس آدھے آدھا لی کرسی تے ایک نبی بیٹھے جے دا نام محمد ہے وہ کو ایک نبی اٹھ دے حسین دا پرسہ دے دے وہ ہڑ دے وچ بیا نبی آن دے آدھے میں نبی پرسہ دے دے ہیں آخر تے ہے میرا عیسیٰ نبی محمد کو حسین دی مکان دیون دے بعد میرے پاس اشارہ کی تسکیس کل دا دی تیرے مقدر دے جاگن دا دی ہیں محمد دے سامنے میں شرمسار نہ کریں تھک پائے ہو اے آدھے میں کچھ پوچھن دا ارادہ کیتے مگر میری آنکھیاں تو میرا نبی ہو جلو گے آدھے اگلا منظر میں یہ جیاں ڈٹھے میری برداشت مک گئی صحابی حسین دی برداشت مک گئی تیرشاہ یہ تا حسین دے نوکر نے برداشت کی میں کرے سن آدھے ہون تک نبی آندے رہن جڑے پرسہ دینے ہیں ہون یہ میری سین جناب مریم محمد کو حسین دا پرسہ دیتس محمد دی کلی تھی کو حسین دی مکان دیون دے بعد میرے پاس اشارہ کی تسکیس کل دا دین تیرے کیتے بہوں وڈے امتحان دا دین ہے اگے امت بہوں ستائے محمد دی دھی کو میرا سر محمد دی دھی دے سامنے کوشش کریں جھکاویں نہیں آدھے میں کچھ پوچھن دا ارادہ کیتے میری آنکھیاں تو میری سینی ہو جل ہو گئی بس پہلا وینے جیندے تو بھین برا دی مورے آدھے جلے کربلا دے میدان نچ ڈامی دی دھمی میری اکھ کھلیے تا جانگ دے تبل وجدے پایا بکھرا لیو کیسا دے میں اکبر دے سینے چ برچھی لگ دی ڈٹھی قاسم دی لاش تے گھوڑے بج دے ڈٹھے اصغر دے گلے چ ترے نوکاں والا تیر لگ دا ڈٹھا تو رو تے بھاویں کنڈ کر بے تیرے مقدر دی بات ہے میری نوکری اچ کمی نہ ہو سی آدھے دیگر دا ٹائم آئی کربلا دی گرم ریت کو ماں زہرا دی جھولی سمجھ کے حسین لہ بیٹھا ہے بھلا ہونے بابا ہونے تے ایک لفظ سنو تے ہونے بعد ایک وین سردار جس ٹائم مظلوم لتھے قبلہ گھوڑے تو زین چھوڑیے تے وقت کسن تک اے 3 گھنٹے دا عرصہ علماء لکھ دیں 3 گھنٹے دا عرصہ زین چھوڑن تو تے آخری سجدے تک انہا 3 گھنٹے دے وچ علماء لکھ گئے مظلوم تصرف ولایت دا مظاہرہ کیتا ہے یعنی کائنات دیاں ٹوٹل نظام حسین اپنے ہاتھ چ گدے اس دورانیے عرصے دے وچ چل دی ہوئی ہوا رک گئی دریاواں دا پانی رک گیا کربلا دے میدان جڑے سپاہیاں دے سا اتے ہیں اتے رہ گئے جڑے تلے ہن تلے رہ گئے جنہ گھوڑا قدم چاہے ہیں نو رکھ نہیں سکے جنہ رکھے ہیں نو چاہ نہیں سکے علماء لکھ دیں اگر نظام الہی اس حالت اچ آونے سقوط دی حالت یعنی سب شے رک ونے اے 2 حالتیں جو ممکن ہوندے پہلی حالت یا زمین تے رہن والا ہستی کوئی عرش تے ونے یا عرش تے رہن والی ہستی زمین تے آوے اس وقت کائنات رک ویندی ہے علماء لکھتے ہیں انہاں 2 گلاں جو ہک مننی پوسی نہ 3 گھنٹے دے عرصے دے وچ یا حسین خدا کو لوہائی یا خدا کربلا ہے چھا تہاڈی مرضی میں سوائے پڑھن دے سبب دے کچھ نہیں کر سکتا جلے 3 گھنٹے دا سقوط عرصہ مکہ 9 لاکھ کو پتہ لگے اسا حسین کو مارنا ہے 9 لاکھ چو 3 کمینے ٹورن حسین دے قریبا کے حالت دیکھ کے بھی ڈر گئے ڈا بچن ڈا مزید قریب ہے
حسین دی حالت دیکھ کے طاہر شاہ نو ڈر گئے ہک کو بچہ جا کو شمع رات دے سارے میرے پاس رکھا ہے میں وین شروع کرنے لگا اتنا وقت ہی نہیں شمر سامنے آ کھڑے حسین سر چاہ میں آ گیا بطول دے پتر قبضہ تلوار تو متہ چاہ کے کہ شمری 9 لاکھ دی فوج تیرے تو وڈا بدبخت کوئی نہیں جڑا کربلا دے ویرانے چ میریاں بھیناں دے وال کھلاوے اے ڈر رہے اپنے خیمے چاہ ڈٹھے عمر ابن سعد کولا کھڑے دعوے تا بڑے کیتے ہیں نہیں کلا مرے ساں دھی دے سامنے مرے ساں بھینی دے سامنے مرے ساں کھنڈے خنجر نال مرے ساں کلا بچہ بیٹھے مریں دا کیوں نہ سن سے حالے بھی ہاں جنابی تا اپنے مقدر دا گلہ کریں تو نے دشمن ہے اٹھی کھڑے آدھے عمر ابن سعد تو ہی سچ آدھے مگر میں کوئی گل دا جواب دے میں کیا کراں عمر ابن سعد آدھے کیا ڈٹھے یادے کہ دساواں جڑا خنجر چاہ کے قریب ویندہ نا ہکو حسین نہیں 1,24,000 نبی نظر آندے میں دے داں کہیں لے نانا محمد ڈاڑی بیٹھا چمدہ ہوندے میں دے داں کہیں لے محمد منہ بیٹھا چمدہ ہوندے ہے کرتا ثوابی بھی شرما کے نہ رونا کر اے پریشان ہیں عمر ابن سعد پریشان ہیں کم تھوڑا رہ گئے جائے حامی بھری ہے توالے اے پریشانی اج خیمے تو بیر نکلے اچانک اندھی ایک بندے تے نگاہ پوئی ہے جڑا خیمے تو بیر کربلا دی جنگ دے دا کھڑے ایک کو پتہ لگے اندھے لباس تو پتہ نہیں لگدا جو اے مسلمان ہے اے اپنے آپ کو آدھے اے جڑا بندہ جنگ کھڑا دے دے مسلمان تا نہیں لفظ میں اشارے نہ لادا بھائی اگر قدر کرو تا لفظ اوکھا ہوئے خدا دی قسم ہے ہونی ڈیوڈے نہ دکھائے میں شروع پیا کریں نا اے اپنے آپ کو آدھے لباس تو اے بندہ مسلمان نظر نہیں آندہ ہو سکتا ہے عیسائی ہوئے مجوسی ہوئے کوئی ہوئے مسلمان نہیں ایک اے بھی نہیں پتا حسین کون ہے صدقے تھی پہنوا یار ہے کرو چاہ اے آدھے ایک نہ پتا ہو سی حسین کون ہے میں ایک زر دنیا دلالچ دینا حسین دا قتل کرے سی میری گردنے چینا آسی مظلوم دا خون کم ہی میرا پورا سے ٹردہ سامنے ہے کتھوں آئے شہر رام بچوں کیوں آئے روزی روٹی کیتے زخمیاں دی مرم پٹی کریں نے ہوا کھجیا اس تو بھی وڈا غربت دلالدہ فیصل خان اگر تیرے دار قدر کریں آدھے بہو کچھ کما گدہ ہو سیا میڈا ایک چھوٹا جیا کام کر کیسا دے کیڑا آدھے او ٹبے دی گیڑ نال غریب نہیں لتھا بیٹھا وانی کمارا اتنا کچھ دے ساں آمانا لیا نسلات نے مکسی کیسا دے ٹھیک ہے مگر میرے کل تلوار کوئی نہیں میں مرے سکی میں کیس کو تلوار عمر ابن سعد اپنے گلے چو لہا کے دیتی آدھے وان میں تیرے انتظار اچھ کروتا کیس 4 قدم ٹورے حسین دو بھائی میرے پاس لکھا ہے میں ہاتھ بدی کرو سا خصوصاً جڑے سید و تواری کنیز دا پترہ منت کرے نہ لفظ نہ کر دے نہ کرائے 4 قدمات سردار صاحب کیس گئے عمر ابن سعد دھکل ماری کیس ایک دفعہ والا کیس واپس والے کیوں سا دے اسا کہ ڈریں جھکے نہیں گھبراویں نہیں ہو سکتا ہے تے قتل کرے ہی نہ کی تو اس تو نہ گھبراویں جڑا لتھا بیٹھے دی ہی ابھرے تے ہی کو مارن لگے ہیں اسا اتنا مار رہے کیسا دے نظر دا پہ میں حسین دی سینے چوڑے دا کانڈالا سپاہی نظر آن دے اتنا زخمی ہے مظلوم عمر ابن سعد دے یا گلتا کو سمجھاون واسطے سڑے ہم انہا جسمانی زخمان دی پرواہ نس ای غریب دے جگر چکبیا درد دے جڑا ایک مکائی بیٹھے کیسا دے کیڑا ہے کتے دا پوترا دے جگر درد اس بھین دی چادر دا آدھے میں دے دا رہے ہیں ہی کہ حملہ کریں دا ہائی وات بھین دے خیمے آندہ آئی آدھے وات سبحان اللہ اے ہون رونے ہو جی میں تو آدھے تے آتا ہے بس حصہ مل گئے اتنا میرا دل آدھا ہی تو سا رو پو بسم اللہ بھائی نو کرا جی سردار نو کرا آدھے اینا جسمانی زخمان دی پرواہ کوئی نس جیڑے جسم تے تیران دے پتھران دے نیزے آن دے ہنس جگر چک بیا درد دے جڑا ایک مکائی بیٹھے کیسا دے کیڑا درد سے کمینہ آدھے ہکو درد سے اوہے بھین دی چادر دا ہن کیس ٹر پہ مظلوم جو میں پڑھے ممبر تے بیان کر رہے اگر میری جرات ہی نہیں سردار صاحب ہن تو کو یاد آسن نا پچھلیاں گلاں کے جیڑیاں دعائیں عبدالمسیح منگدہ ہے
کیس منگدا جو مقام دے مقام دے مقام یو دے جڑا میرے خاندان برادری کہیں کو نہیں بھی دیتا وہ مقام کربلا اچ پیا مل دے اور بھائی جان حسین بادشاہ دا خود فرمانے کہ جیسے صحابی اللہ نے میں کو عطا کیتے میرے نانے محمد کو عطا نہیں اور یہ بھی فرمانے اکبر دے بابے دا جو بروز معاشر حابیل تو گھن کے آخری تھیون والے قتل جڑا ہو سی اس بندے تک شہید تک جتنے بھی بڑے مظلوم شہید ہو سن اے معاشر دے میدان اچ کربلا دے شہیدان دے پچھو ٹر سے انہاں دے اگو ٹر سن کربلا دے شہید ہن تو منظر بڑا میں وین کراں تے نوکری تمام کراں بھائی جان مومن خان بس اتھے ہی مکیندا پیاں تلوار کہندے ہتھ چے کیس دے ہتھ چ مارن کہ کو پیا آندے جا کو ہر کہیں مارے کیس ٹر پائے اوکو مارن پیا آندے جڑا پتران بھیراوان دی موت دا مکہ بیٹھے کولا کھڑے زخمی مظلوم سرچا میں آگیاں بکھرا لے او حسین نہیں بولے دوجہ دفعہ جھنک دیتی اس او تیرات دے پتھران دا چٹیا میں تیرے نالا سرچا میں آگیاں بکاس بھائی اے عباس دا علامے اگر جھوٹ بولا محمد دی تھی اگلا ساہی نہ دیوے کیسے گل کی دیئے حسین قبضہ تلوار تو متھا چاہ کے آکھائے کیس آگئے زخمی دے منہ اپنا نا سنیاس تلوار پر بھکا کے عادت تو میرا نا جاننا ہے سیدہ دے سر تیرا نا جاندہ جیڑیاں دعائی مقدار ہے سیدہ دے جیڑی جیڑی جات مقدار ہے او دعائی ڈساواں کوشش کرو یار سارے ہے چرال ونجو بس ایک وین بیا خلوص علی ہنج ہی کہا ونجے نا بسم اللہ بابا نو کرو او دعائی ڈساواں او جھائی ڈساواں میں حسینہ سلطانہ دیا قبرہ کو گواہ بنا کے پیادہ جڑے لے پتہ لگا سنام حسینی دے کناتے آئے تلوار ڈھائے پئیے ہاتھ بان کے آدھے پورا تعارف کرا تو کیڑا حسین تعارف دا نام ہے سیدہ دے مباہل علی بطول دا نا سننا ہے آدھے صرف نا سننا میں مباہل دے بے چاہائیں سیدہ دے جے مباہلے چاہویں ڈاس مباہلے کون آئی آدھے ایک نبی آئی بیا علی آئی بائی بطول آئی بیڈو نکے نکے شہزادے آئین ایک کو نبی انگل نہ لائی ودہائی بے کو ہان نہ لا کے اندہ مو ودا چمدہ ہائی سیدہ دے جیندہ مو ودا چمدہ ہائی وہ غریب میں سیدہ دے میرا اکباری مارا گے میرا غازی بھی